نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر انہیں میری بارگاہ دے اندر آخر دی کی تھی نجفہ لائی آج حسین دی ولادت تھے آئی ہے سونیا میرے واسطے دعا فرما دیو سونیا میں ٹھیک ہو جاواں کملی والے آقا نے دعا کی دی ہے جبریل رب دا پیغام لے کے آئے تے عرض کی دی کملی والی آئے اللہ فرماندے نے تھوڑی دعا قبول ہو گئی ہے نبی کریم نے امام علی مقام جیسے کمبل دے اندر ولیٹے نہیں امام حسین دا کمبل لے کے آئے انج کر کے حسین دے جسم لگن والا کمبل فرشتے دے جسم دے نال لایا ہے فرشتے دے ہاتھ بھی ٹھیک ہو گئے پیر بھی ٹھیک ہو خیر البشر کی آنکھ کا اتارا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین رحمت للعالمین امام الاولین والآخرین الذي كان نبي وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي قال الله تبارك وتعالى في شان حبيبه محمدا وأمرا عليك يا وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله
میں گزارش ہے کہ حضور دے عاشقاں تے حضور دے ذکر دی محفل چاہ کے بیٹھے ہیں، اپنا معاملات، کاروبار، مصروفیات، نیند سارا کچھ چھڑ کے حضور دے ذکر چاہ حاضر ہیں۔ جی اسی نبی کریم دی ذات درود پاک نہیں پڑھنا تے پھر اسی کرنا کیے؟ ساڈی سنیاں دی آئی پہچانے اسی حضور تے درود جم جم رج رج بھیجنے آ۔ تو زیادہ وقت نہیں میرے کول، بس ایک واری پڑھو لیکن پڑھو سارے مل کے۔ او درود پاک اللہ نے فرمایا میں تے میرے فرشتے اسی نبی دی ذات درود بھیجنے آ۔ اللہ آپ پہ کوئی عبادت نہیں کرتا، نہ نماز نہ روزہ، انہاں سارے تو رب پاک لیکن ایک عمل اللہ فرمایا میں درود میں تے میں فرشتیاں نو نال لگا کے اپنے کملی والے دی ذات درود بھیجنا۔ مینوں سچی دسو گلگٹی والے ہو اس درود پاک دی کتنی کو عظمت ہوے کہ جڑا کام اللہ بھی کردا ہے نال فرشتیاں نو لگا کے کردا۔ تو چکنا نہیں، میں نہیں کہندا کہ 2 باری پڑھو 3 باری پڑھو، ایک باری پڑھو لیکن پڑھو سارے، کسی دی آواز کم نہ ہوے، کسی دی زبان خاموش نہ ہوے، شروع تو لے کے آخری بندے تک سارے مل کے پڑھو۔ الصلاۃ والسلام علیکہ یا اللہ رب العزت دی حمد و ثنا تو درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شفیع رد جزا تاجدار بطحا بیس تخلیق کائنات بزم صدر کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تو بعد عدید القدر وسامین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گرامی قدر حضرات، اجدی بڑی خوبصورت تیسری سالانہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم و ذکر امام حسین علیہ السلام اب دی اس گاؤں دربار شریف گاؤں گلگٹی سیرہ والی پسرور روڈ دے اندری نکات پذیر اج دی اس محفل دے بانیان مبارکباد دے مستحق نے جنہ نے بڑی خوبصورت محفل پاک سجائی محترم مقام جناب بھائی امیر حمدہ صاحب، بھائی محمد امجد حسین صاحب، بھائی محمد عمر حیاء صاحب، بھائی محمد عبدالحسیب لطیف صاحب، بھائی محمد سفیان رفیق صاحب، بھائی محمد نوید حسین صاحب، بھائی محمد عامر ارشاد صاحب، بھائی محمد حسام آصف صاحب، بھائی محمد نزاکت علی صاحب، بھائی محمد عمار آصف صاحب، اور ماشاءاللہ یہ تمام دوستان نے بڑی خوبصورت اور بڑے اچھے طریقے نال نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی محفل پاک سجائی ذکر دی، اور میں وہ تمام احباب در و کریم تو تشریف لے کے آئی ہاں۔ دعا ہے کہ صدقہ انہاں راتاں دا جڑیاں راتاں حضور گارے سوڑ دے گارے ہرا دی اندر گزاریاں، صدقہ اس رات دا جس رات امام علی مقام نے کربلا دے میدان نو وسایا۔ اللہ رب العزت ساڈے اس محفل پاک نو سجانا پڑھنا پڑھانا اپنی بارگاہ قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائی۔ گرامی قدر حضرات، انشاءاللہ العزیز استاد محترم بھی آنے والے نے، تو میں انہاں تو قبل بس چند منٹ دی حاضری لگوانی ہے کیونکہ انہاں نے بھی اگے حاضر ہونا ہے اور میں بھی اپنے سائیاں دے کول حاضر ہونا ہے۔ گرامی قدر حضرات، اب سب دے سامنے جڑی قرآن پاک دی آیاتہ مبارک پڑھنا شرف حاصل کیتا، اللہ نے اس آیت دے اندر فرمایا پہلی دے اندر کے سونیا انہوں نے فرما دے وہ اسی توڑے کو لوگ کسی چیز دا سوال نہیں کر دے، ایک چیز دا سوال کرنے کا عرض کیتی یا اللہ کیڑی چیز؟ اللہ نے فرمایا کہ اسی توڑے کو لوگ اپنی اہل بیت اپنے قریبیوں دی محبت مانگنے اور دوسری آیت پاک پڑھن دا شرف حاصل کیتا، او دے اندر اللہ نے فرمایا کہ میرا ارادہ اے وے کہ اے کملی والے گا میں تیری گھر والے گا نو تیری اہل بیت نو میرا ارادہ وے کہ میں انہاں نو پاک کر دے واسطے نجاست نہ پاک پلیتی انہاں نو دور کر دے انہاں تو عرض کیتی یا اللہ تواڈا ارادہ اے وے کہ اہل بیت تو پلیتی دور کر دتی جاوے، یا اللہ ساڈے ارادے اے نے کہ اسی صبح ارادہ کریے تے شام نو توڑ دینے ہاں، اگر شام نو ارادہ کریے تے صبح ارادہ توڑ دینے ہاں، یا اللہ تیرے ارادے دے کی شان اللہ نے فرمایا کہ میرا ارادہ اے وے انما امرہ اذا اراد شیئا ان یقول لہ کن فیکون، اللہ نے فرمایا کہ تیرا ارادہ اوے ہو سکتا تو صبح کرے تو شام نو توڑ دے، لیکن فرمایا کہ میرے خدا دا ارادہ اے وے جدو میں کسی چیز دا ارادہ کر لینا تے انہوں کہنا ہو جاتے فیکون اسے ویلے پورا ہو جاتا، جیڑی
چیز دا میں ارادہ کر رہا انہوں کہنا کن فیکون اسے ویلے پورا ہو جاتا ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے قرآن دی چوٹیاں تے کھڑے ہو کے اللہ نے نبوت کیتا نا تو حضور نے فرمایا کہ میں اللہ دا آخری نبی تے او دا رسول بن کے آیا میرے تو بعد نبی کوئی نہیں تھے آج اوڑے کعبے دے اندر 313 بت رکھے جو اے جھوٹے خدا نہیں وحدہ لا شریک کا سچا میرا خدا ہے میرا کلمہ پڑھ لو وہ تو کفار مکہ نبی کریم دی بارگاہ دے اندر آئے تھے آکے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تو آڈے تو پہلے جنہ بھی نبی آئے لے کوئی نہ کوئی شانہ لے کے آئے کوئی ڈیوٹیاں لے کے آئے کوئی معجزات لے کے آئے تو سو تسی کیڑیاں شانہ لے کے آئے ہو کیڑے کمالات لے کے آئے ہو کملی والے آقا نے عرشہ دے بیکھے آتے اللہ نے فرمایا کملی والے اے جدو میریاں شانہ پوچھ دے رہنے تک سونیاں دس ہو رہے آئے اج تیریاں شانہ پوچھ دینے تے میں رب نہ دس دے وہاں کملی والے آج ایک کفار تیریاں شانہ پوچھ دینے تے میں نہ دس دے وہاں اللہ نے یار دیا شانہ تے یار دیا ڈیوٹیاں قرآن دے اندر دسیاں گل گٹی والے ہن میں پڑھا قرآن جو سبحان اللہ فرماؤ دے ہاتھ چوکے بولو سبحان اللہ سجے کبے بکھ جوڑا ہاتھ نہیں چوکو دا نال دا سہارا کرابے تے اچھا جا ہاتھ چوکے بولو سبحان اللہ پچھلے سال بھی الحمدللہ میری حاضر ہوئی لیکن میں تو انہوں اڈا ٹھلا نہ سی چھڑ کے گیا جڑی ٹھلے سبحان اللہ فرما رہے ہو تے ودی نو ستے خیرہ ہوں دیئے جڑا ہاتھ نہیں چوکو دا نال دا بلا چیجے کو دا ہاتھ چوکے اچھا بول دے گو سبحان اللہ میں دعا کرنا ماں علماء کرام ہی بیٹھے نے اسی دعا کرنی ہے یا اللہ علماء آمین بولو میری دعا قبول ہو جائے یا اللہ جڑا میرے باس سے نہیں کسی دنیا دار باس سے نہیں قرآن باس سے تو میں ہاتھ چوکے اچھی آواز نہ سبحان اللہ بولے مدینہ طیبہ چلا جاوے تو یا اللہ جڑا ہور اس تو اچھی آواز نہ بولے اپنی امی تے ابو دعا دنال عمرہ کرن چلا جاوے تو یا اللہ تیرا جاندہ کچھ نہیں تو ساکھوں نو کہنا فیکون اسے ویلے ہو جانا ہے جڑا ہور اس تو اچھی آواز دنال بولے جڑے امام علی مقام دا ذکر چھوڑ کے بیٹھ گیا اس امام حسین دی اج رات نو زیارت نصیب ہو جاوے تو یا اللہ جڑا ہور اس تو اچھی آواز نہ اچھا تے ہاتھ چوکے تے اچھی آواز نال بولے یا اللہ اج رات نو اکھ لگے 5 تن پاک دی زیارت نصیب ہو جاوے ہن مہربانی گل گٹی والے اے میں ذوق رکھو تے سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ نے فرمایا کملی والے آئی اساں تینو نبی بھی بنائے آئی اساں تینو شاہد بھی بنائے آئی اساں تینو گواہ بھی بنائے آئی کملی والے اساں تینو خوشخبری دینے والا بھی بنائے آئی اساں تینو ڈران والا بھی بنائے آئی جدو یار دی ڈیوٹیاں دیواری آگئی اللہ نے فرمایا وداعیا الی اللہ نے فرمایا کملی والے آئی تیریاں ڈیوٹیاں نے تینو اللہ دی طرف بلانے والا بنایا آئی کملی والے میرے بندیاں نو میرے والے بلا دیں اے شیطان میرے بندیاں نو ورگلا کے میرے تو دور لگی آئی انہیں وعدہ کیتا آئی یا اللہ میں تیرے بندیاں نو سجوں بھی کے رانگا کھبیوں بھی کے رانگا اگوں بھی کے رانگا پیچھوں بھی کے رانگا انہیں آکھیا یا اللہ تیرے بندیاں نو میں تیرے تو دور لے جاواں گا کملی والے تو میرے بندیاں نو میرے وال بلا انہاں نو میرے قریب لے کے آئے جدہ میرے وال بلائیں گا وَيُذَكِيهِمْ کملی والے دنوں میں وَيُذَكِيهِمْ دیاں شانہ دے کے بھیجے آئے دن تے رات میرے بندیاں نو نالے پاک خرید آئے عرض کی دی اللہ دیدو تیرے بندیاں نو میں پاک کھرانگا میرے گھر والیاں دا کون خیال کرے گا اللہ فرمائے کملی والے دن رات میرے بندیاں نو پاک کری جا گھر والیاں دی فکر نہ کری انہاں نو میں رب خود پاک کر دے
یا حسین دوبارہ لاؤ جی نعرہ مانگنی جواب نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، کربلا کا شاہ حسین، یا حسین یا حسین، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین۔ اور جنہوں سمجھ آویے اچھا ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ اللہ فرمائے کملی والیا تو دن رات میرے بندیاں نو پاک کری جا، گھر والیاں دی فکر نہ کری، انہوں نے میرا خود پاک کر دے گا۔ میرا دل کرتا تو سے سبحان اللہ جی ٹھل دو وہ ایدہ میں ترجمہ رومی کشمیر میاں محمد بخش دے کلو کروا کے دے دے اچھا اچھا بولو سبحان اللہ۔ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی دے آپ فرما دینے آل نبی دی اے آل نبی دی تے اولاد علی دی تے صورت شکل انا دی نام لیا لکھ پاپ نران دے تے میل اندر دی جان دی نام لیا لکھ پاپ نران دے تے میل اندر دی جان دی۔ میاں صاحب فرما دے نے انہاں پنجتن پاک دا ایڈے پاک نے ایڈے پاک نے ایڈے پاک نے نام لئیے دے اندر میل نہیں رہندی۔ گل گٹی والے انہوں سچی دسے آجے جنہ دا نام لئیے اپنے اندر دی میل نہیں رہندی تو وہ آپ ہی کڈے کو پاک ہونگے کڈے کو پاک ہونگے۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے اللہ دے نبی ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام دو من نبیوں تے باپ تے پتر جو دو کعبے لو بنا لیا نا کعبے دی تعبیر مکمل ہوگی تے جان لگے تے اللہ نے انہاں جنال لے ایک گل کی تھی پڑھنا قرآن جو سبحان اللہ فرماؤ تے آجے بھی ٹلی سبحان اللہ ہاتھ چکے بولو سبحان اللہ۔ استاد بالکل قریب نے تے میں انہاں دے آمن تو پہلا تانوں تیار کر رہے ہاں تے انہاں دے آمن تو پہلے جوش چاہ جاتے کچھ بولے جاؤ سبحان اللہ۔ اللہ کریم نے رشاد فرمایا انت غیر بیتی للطواف افین واللاقفین والرکع السجود۔ اللہ نے فرمایا تو میں باپ تے پتر نبی ابراہیم تے اسماعیل تسا میرا گھر کعبہ بنا لیا ہے جاندیاں جاندیاں میرے کعبے نو پاک کری جاؤ انو صاف کری جاؤ ایتھے حاجیوں نے آکے رکوع کرنا ہے ایتھے آکے سجدہ کرنا ہے ایتھے آکے دقاف کرنا ہے اے دو میں نبیوں میرا کعبہ پاک کر دے بھائی گل گٹھی والے قرب جوار تھیانے والے جی تو اللہ دے اپنے گھر دیواری آئی اپنا گھر نبیاں کھولا پاک کروایا جی تو محمد دے گھر دیواری آئی فرمایا کملی والے میں رب خود پاک کر دینا۔ اپنا گھر بیان نبیاں کھولا پاک کروایا میں نے سچی دوستو آج کوئی صفائی والا بندہ مسجد صفائی کرے جی ڈیوٹی خادم صفائی کرنا مسجد صاف کرے تو بڑی مسجد صاف کردہ ہے۔ آج کوئی انسان کوئی بڑی عظمت والا بندہ صفائی کرے تو کڈی سونی صفائی کردہ ہے تے کعبہ اپنا گھر نبیاں کو لو صاف کروایا تے او کڈا پاکے او کڈا پاکے انہوں دی پاکی دا کی عالم ہوئے گا جنہوں نے پاکی رب سونا کر دیا ہے جنہوں نے رب پاک کر رہا ہے کہ چلیے کسے شہر دے کلو ترجمہ کرا مجھے سبحان اللہ فرماؤ تے آجی بھی ٹلی سبحان اللہ ہاتھ چوکے بولو سبحان اللہ ودی نو ستے خیرہ ہوں دیاں اچھا ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ اسے وہاں سے شاعر بول کے آخدائیں اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ورا الورا ہے اس میں حسنین ہے
فاطمہ ہے اس گھرانے میں مشکل کشا ہے آج میرا دل کردہ میں او دا ذکر چھڑا میرے دل میں جو عنوان لگایا انشاءاللہ کربلا دے میدان دے وچوں اس عظیم شاہ سوار کربلا دے او عظیم شہید او نبی کریم دا عظیم نواسا او جڑے نال میرے نبی نو بڑا پیار نواسیاں نال میرے نبی نے بڑی محبت فرمائی اے نواسے اونا نواسیاں جو ایک نواسے دا ذکر کرنا ہے جدا نام امام حسین علیہ السلام ہے او اڈا عظمتاں والا حسین انہیاں شانہ والا میرے نبی دا نواسا گرامی قدر حضرات جی دا سومنو دی دل کرے تے ماں زہرہ دی گودے وچ سو جاوے تا جی دا کھیڑنو جی کرے تے نبی دے کندیاں تے چڑھ کے کھیڑ لوے اس حسین دیا کنیاں کو عظمتاں ہون گیاں او دیا کنیاں کو شانہ ہون گیاں جی دا سومنو دی دل کرے تے زہرہ دی گودے چ سو لوے جی دا کھیڑنو دل کرے تے نبی دے کندیاں تے چڑھ کے کھیڑ لوے سناما مٹھی جی گل جو سبحان اللہ فرماؤ تے رب کعبہ دی قسم میں کوئی اور محفل ہوندی تو میں پوچھ لینا سی لنگر ہے کہ نہیں ہے یہ محفل ہے بھی میرے گھر دی اپنی محفل ہے میں ادھر سمجھ لو خود میں زبانہ اور میں اکھی بیک کے آیا ہوں لنگر بھی ہے تے پیک بھی ہو گئے تے ہونوں دے بولو سبحان اللہ امام علی مقام کھیدے تے ادھر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نماز پڑھا رہے نوجوانوں امام علی مقام کھیڑ دے مسجد دے اندر تشریف لکے آگے ادھروں نبیاں دا تاجدار نبیاں دا امام مسلط کھلو کے نماز پہ پڑھاؤں دین ادھروں امام علی مقام آئے نبی کریم سجدے بچے آگے امام علی مقام ٹوڑے آکے اس نبوت کندیاں دے ویگے میرے امام جی تو نبی کریم دے کندیاں دے ویگے اللہ فرمایا جبریل جلدی جا میرے یار کو پیغام لے جا کے آکے سونے آج حسین اتارنا بھی نہیں اٹھنا بھی نہیں اج جدو حسین دا دل کرے گا ادو ہی اترے گا سونے آیا جن اتارنا کوئی نہیں تسبیحاں پڑھی جاؤ سجدہ لمبا کری جاؤ میرے نبی کریم تسبیحاں پڑھی جا رہے 3 نہیں 9 نہیں پڑھ دیاں میرے نبی نے 72 تسبیحاں پڑھ لیاں امام علی مقام اتر گئے تے فرمایا نا تساں 72 تسبیحاں میری خاطر پڑھیاں کربلا دا میدان آلین دیو میں 72 تن قربان کر کے انہاں 72 تسبیحاں دا قرضہ اتار دے مانگا کربلا دا میدان تے آلان دو 72 تن قربان کر کے میں ادھا قرضہ اتار دے مانگا گرامی قدر حضرات توجہ رکھے آجے وہ امام علی مقام نبی کریم دے کندیاں دے بیٹھے ایک دن نا امام حسین نبی کریم دی بارگاہ دے بیچ آئے تھے آکے عرض کی تھی نانا جی دیکھو نا لوگ اس سواریاں تے جا رہے مسجد دے اندر جا رہے تو کسی دے کول کوئی سواری تے کسی دے کول کوئی سواری تو دیکھو نا میں حسین تو آڈا نواسا ہوں میرے کول سواری کوئی نہیں میرے نبی نے فرمایا حسین پریشان نہ ہوا تینوں آج او سواری دماں جڑے جو جگ وے چونجی دی سواری ہے ہی نہیں آج تینوں سواری دے ماں امام علی مقام نبی کریم دی بارگاہ دے اندر حاضر ہوئے میرے نبی کریم نا امام علی مقام نو اپنے اتے سوار کر لیا تے سوار کر کے میرے نبی کریم ٹر دے جا رہے جدو نبی کریم جا رہے نا تے کڈے سونے لگ دے ہونگے جدو عرشان دا راہی ٹر دا ہوئے گا عرشان دا راہی ٹر دا ہوئے گا کڈے سونے لگ دے ہونگے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ یگو آئے تے ویکھے اس کو رہے تے ویکھے آکھ دینے واہ حسین توڑی سواری تو صدقے جامع تے بول کے آکھ دینے سواری بڑی سونی ہے تے میرے نبی کریم اس کو راہ کے فرمان دینے اے عمر سواری تک نہ ویکھ سواری تو سونی ہے ویکھ سوار بھی بڑا سونا ہے اور سوار بھی بڑا سونا ہے ایتھے رو کے بیٹھ گل سونا ماں آج میں نو گل یاد آ کہ لوگ گلاں کر دینے انہاں دے امام دے بارے گلاں کر دینے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو گلاں کر دینے آمد دسنا اس امت دا کنہ حسین دے نال پہ آدے آج انہاں دے کتاباں دے وچوں ایک لئی ہوئی گل سنا ماں ایک دن امام حسین دا بچپن تے نال حضرت عمر فاروق دا بیٹا عبداللہ او دا بچپن دو میں یار کھیل رہے تے کھیل دیا امام حسین فرما دینے جا عبداللہ تو ہی ساڑھا نو کریں تے تیرا باپ بھی ساڑھا نو کرے
وقت دے امیر المومنین خلیفۃ المسلمین او 22.5 لاکھ مربع میل دا کلا حکمران عمر فاروق انہوں بول کے آخ دینے تیرا پتر بھی ساڑا غلام، اس عمر دے بارے بول کے آخ دینے کہ عمر بھی ساڑا غلام۔ پتر نو خیال آیا کہ میرے بابا وقت دے امیر المومنین نے انہاں کیا کہ تم ہی ساڑا غلام ہے، تیرا باپ بھی ساڑا غلام ہے۔ تے ٹورے ٹورے اپنے بابا عمر دے کول گئے تے جا کے آخ دینے ابا جی اج کھیل رہے ساں تے امام حسین نے فرمایا تم ہی ساڑا غلام ہے، تیرا باپ عمر بھی غلام ہے۔ تے فرمایا حسین نے واقعی انج آکھے ہے؟ جی بابا جی میں آپ کے سنیا۔ فرمایا جاؤ پھر پوچھ کے ہو۔ حضرت عبداللہ ٹورے ٹورے آئی نا تے آکے پوچھیا تے پھر آکے دسے آکے پھر پوچھ کے آؤ، پھر پوچھ کے جدو تیسری باری آئی نا تے فرمایا جاؤ حسین دا کچھ لکھوا کے لے کے آؤ۔ اس حسین نے کب سانو لے کے دے دے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے رکا پہ جی آئے، امام علی مقام نے رکے تے لکھی آئے عمر ساڑا غلام ہے، عمر ساڑا غلام ہے۔ عمر فاروق نے رکا پکڑے آئے تے رکا پکڑ کے کلے کلے صحابی نو بخام دے نہیں تے کہندے نے تسی بھی ایجے تے سین کر دیو۔ دیکھا حسین نے آکھے تو ساڑا غلام ہے تے فرمایا پترائی جدو میں پردہ کر لواں اے رکن میرے سینے تے کفن تے رکھیا دے، جدو میں رب دی بارگاہ جی قیامت والے دن جاواں گا اللہ فرمان گئی عمر کی لے کے آیا میں عرض کراں گا یا اللہ اور دے کچھ نہیں، نبی کریم دے نواسے حسین دی غلامی دی سند لے کے آیا۔ نعرہ تحقیق، نعرہ حیدری، حیدری، کربلا کا شاہ حسین، کربلا کا شاہ حسین، تاجدار ختم نبوت۔ اور کچھ نہیں حسین دی غلامی دی سند لکے آیا۔ انہاں نو گلاں کرن والے ہوئے خود انہا اہل بیت نال پیار کر دے، انج دی محبت کر دے۔ اس حسین دی عظمتاں کی سناواں، کی شانہ سناواں۔ گرامی قدر حضرات، ایک دن نبی کریم دی بارگاہ دے اندر ایک صحابی رسول آئے تے چادر دی بکل ماری ہوئی تے جد چادر دی بکل کھودی نہ تے وچ ایک ہرن دا بچہ تے نبی کریم دی بارگاہ دے اندر عرض کیتی حضور میرے والوں تحفہ قبول فرماؤ۔ نبی کریم نے رکھیا۔ امام حسن مجتبہ کھیڑ دے حضور دی بارگاہ سے آئے تے آکے آکھا نانا جی آکی ہے تے نبی کریم نے فرمایا اے ہرن دا بچہ ہے تے امام حسن مجتبہ عرض کر دینا نانا جی انج کرو نا مینوں دے دیو۔ نبی کریم نے فرمایا حسن پتر تم رہ جا۔ تے امام حسن جدو کھیڑ دے گھر لے کے گئے نا تے امام حسین نے دیکھا تے ویکھ کے آخر نے بھائی جان ایک کتھوں لے کے آئے ہو؟ امام حسن بول کے آخر دینے نانا جی دے کولوں لے کے آیا۔ امام حسن حسین نے جدو اتنی گل سنی نا تے ٹورے ٹورے نانا جی والے جا رہے تے فرمان دینے حسن بھائی جے تساں نانا جی کولوں لیا تے میں بھی جا کے نانا جی کولوں لے کے آنا وا۔ امام حسین ٹورے ٹورے نبی کریم دی بارگاہ دے اندر آئے تے آ کے عرض کیتی نانا جی امام حسن او بڑے بھائی نو تساں ہی نانا بچہ دیتا ہے؟ نبی کریم نے فرمایا ہاں جی تے عرض کیتی نانا جی جے انہاں نو دیتا ہے تے مینوں بھی دو۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم انہوں نے گلہ دے اندر لا رہے آج ساڑا بچہ ہوئے تے تیانے نہیں لگتا گلہ چری لگتا کہندہ چیز لینی ہے تو جتے ہوئے حسین اس حسین دی عظمت ویخ او دا علم ویخ سنا میں اتھے بھی ایک مٹھی جی گل تسی سبحان اللہ کار جا کے بولے میں نے حوصلہ دے ہوئے گا نا چلو اتھے نہیں بولے کار دے جا کے بولے نے ہاتھ نہ چکیا جے کتے ہاتھ چکیا کوئی شہید ہی نہ ہو جاوے تے خبردار کوئی اچھا نہ بولے جے کتے آواز پنڈال جو باہر نہ چلی جاوے بیبیاں دی آواز نو پردہ ہوندہ ہے مرد دی آواز نو کوئی پردہ نہیں مرد جدو بولے تے سنن والیاں نو پتہ چلے کوئی مرد بولے آئے اس حسین دا علم ویخ نبی کریم نے اپنی زبان دی گڑتی جنوں دیتی ہے اپنی زبان دی گڑتی دیتے اس زبان دی گڑتی چوسی نبی کریم ایک دن نا کھجور تناول فرما رہے تے گٹک نمون دے اندر اتنا کتاب دے اندر پڑھیا سامنے نا ایک چھوٹا جنہ بچہ بیٹھا او دے دن دے اندر خیال ہے کہ یاد نبی کریم میں نے کھجور نکال کے دے دیں کیونکہ اے دے اتے حضور دا نواب لگا ہے تے جے کھجور نہیں دینی
او جڑی گٹک ہے نا او گٹک ہی دے دیں میں گٹک ہی چوس لے رہا اور گٹا کے چوس لے وہاں نبی توجہ رکھے آجے نبی کریم مسکرائے تے فرمایا تیرا دل کردہ ہے کہ بچیا یا تینوں میں کھجور دے وہاں یا کھجور دی گٹک دے دے وہاں تے عرض کی تی جی سونے میرے نبی نے کھجور دی گٹک نکالی اس بچے نے پکڑی تے اپنے منہ دے اندر رکھی تے حضور دے لواب نو چوسی جا رہا میرے نبی کریم اس بچے دے نال بڑا پیار آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس بچے وہاں سے ہاتھ اٹھا کے دعا کی دیا اللہ اس بچے نو دین دی سمجھ عطا فرما یا اللہ انو لواب دا فیض عطا فرمائی جڑے ویلے لواب والی گٹک چوس لئی او بچہ ایڈا وڈا عالم بنیا ہے جنہیں قرآن دی پہلی تفسیر کی دی جنہیں دنیا عبداللہ ابن عباس کہہ دی جنہیں دنیا حبر الامہ کہہ دی ایڈا وڈا مفسر بنیا ہے مولا علی فرماندے نے انج تفسیر کردہ انج لگدہ جی میں پڑھ دے پیچھے چھپ کے رب دے پڑھ دیاں دے رات ویخ لکھ جا رہی آئے گل گٹی والے جڑا حضور دے لواب والی گٹک چوس لوے او دا ایڈا وڈا عالم بندہ ہے او دا علم کی بیان کرا جنہ نبی کریم جو زبان دا ڈریکٹ چوسے لینا اور گٹک چوسن والا سب تو وڈا عالم بنے جنہ لباب والی ڈریکٹ زبان چوسی ہوئے او حسین کی میں پہ آنے لگ سکتے ہیں عرض کی تھی نانا جی نہیں میں نو ہیرن دا بچہ چاہی رہا ہے تھوڑی دیر گزری تو میں کتاب دے اندر پڑھیا فوراں ایک ہیرن آری نال چھوٹا جنہ بچہ بھی لگے آ رہی آکے عرض کی تھی اللہ جب اللہ اے بچہ قبول فرماؤ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تو تے مائے تو اپنا بچہ کھیمیں دے رہی ہیں عرض کی دی کملی والی آئے میرے دو بچے سائیں جنہ دے بچوں ایک صحابی رسول لے آئے نہیں اے کملی والی آئے جدہ میں نو پتا چلیا حسین رو رہی میں نو غیب چو آواز آئی ہیرن جلدی کر دوجہ بھی لاکھے نبی کریم دی بارگاہ دے اندر آ جائی جڑے بلے ہیرن بچہ لے آئی عرض کی دی کملی والی آئے میں بچیوں بغیر رہ سکنی حسین روندہ نہیں ویخ سکتی اللہ ہو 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 نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری تاجدار ختم نبوت برائے مہربانی تمام احباب سے گزارش ہے کہ مہربانی فرمائے محبت کے ساتھ تشریف رکھیں الحمدللہ بحمد اللہ تعالی حضرت علامہ مولانا محمد عمران آسی چراہی صاحب آپ ہماری سٹیج پر جلوہ فرما ہو چکے اب انشاءاللہ چند لمحات کے بعد وہ اپنی نوکری کریم آقا کی بارگاہ میں لگوائیں گے میں تمام احباب سے گزارش کروں گا کہ مہربانی فرمائے بیٹھ جائیں پنڈال کا ماحول خراب نہ کریں یہ میرے حضور کی بزم ہے مہربانی فرمائیں بیٹھ کر سماعت کریں اور یہ جو احباب دروازے میں کھڑے ہیں ان سے میں گزارش کروں گا کہ دروازے کا رستہ چھوڑ دیں اور ادھر پنڈال میں آ کر بیٹھ جائیں مہربانی فرمائیں بسم اللہ ماشاءاللہ میرے استاد گرامی سیدی و سندی استادی مربی و رہبری حضور قبلہ استاد الخطبہ مقبول زمانہ سراج الخطبہ مطلب مقام حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی چراہی مجدی صاحب خلیفہ مجاد آستانہ علیہ چورہ شریف لجپال حاضر ہو گئے نے میں انشاءاللہ سبق دے طور تے اج میری بڑی خوش قسمتی کہ اج منو بھی ماشاءاللہ موقع ملیا تو میں بس جلدی نال صرف ایک گل سنا کے اجازت چاہاں گرامی قدر حضرات استاداں دے آمن تو پہلا تو جی میں امام علی مقام دا ذکر سن کے سبحان اللہ فرما رہے سو ایک باری انہوں نے دسنا تو سی کی میں سبحان اللہ کہہ رہے
ماشاءاللہ لو جی میں ایک گل سنانی ہے تو یقیناً تواڈے واسطے نویں گل ہوے گی بے شمار ایسے دوست ہون گے جنہاں پہلی باری سننی ہوے گی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو فرماتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عادت مبارکہ ہے سی حضور جدوں بھی فجر دی نماز پڑھا دے تے فجر دی نماز پڑھا کے نہ اپنا رخ صحابہ والا پھیر لیندے میں حدیث دے الفاظ پڑھی حضرت عبداللہ ابن عباس فرماتے ہیں جدوں حضور سلام پھیر کے اپنا رخ صحابہ والا کر دینا تے جڑے حضور دا چہرہ ویکھ دے رب کعبہ دی قسم جنہ دے دکھ ہوندے سن حضور دا چہرہ ویکھ کے دکھ ہی مک جاندے جنہ دے غم ہوندے سن نبی کریم دا چہرہ ویکھے انہاں دے غم ہی مٹ جاندے سن فرماتے نے ایک دن کی ویکھیا کہ خلاف معمول کام ویکھیا نبی کریم نے فجر دی نماز پڑھائی حضور نے نماز پڑھائی تے نماز پڑھا کے جب مولا علی دا بازو پکڑیا تھا نبی کریم چل دے جا رہے نوجوانوں کملی والے آنکھا بھی جا رہے مولا علی بھی جا رہے او دوویں ویر نبی تھے علی کٹھے ٹر دے جا رہے گل گٹی والے خرب جوار تھے آنے والے مینوں سارے سچی دسی آجے او گڈے کو سونے لگ دے آن گئے جتھے ٹرن والا علی ہوئے نبی ہوئے او کھڑے کو سونے لگ دے آن گئی نبی کریم ٹھرے ٹھرے سیدہ فاطمہ دے بوے تھی آگئی فرمایا علی اے زہرہ دے بوے دے کھڑایا ہو جا علی اندر کسے نو بھی نہیں آن دینا فرمایا علی میں اندر چلاواں اندر حسین دی ولادت ہوئی ہے عرشان دا فرشتے مبارک دینا ہے فرمایا علی اتھے کھڑے ہو جاؤ تو میں اندر چلنا تے اندر حسین دی ولادت ہوئی ہے تے حسین دی ولادت ہے عرشاں تو فرشتے مبارک دینا ہے لو بھی جلدی جلدی نال اختصار تے نال عرض کرا ابو بکر صدیق دے کولو ریان گیا اچھا بولو سبحان اللہ اور نبی کریم دا بچپن دا یاد اور جڑے بچپن وچ بھی نبی دا نال اور جوانی وچ بھی نبی دے نال بڑھاپے وچ بھی نبی دے نال بازار وچ بھی نبی دے نال اور اج ویکھ لو مزار وچ بھی نبی دے نال اس ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے کولو ویکھ لیا نہ گیا تے ٹرے ٹرے نبی کریم نے لب دے مولا علی نو ویکھیا تے انہاں دے کول آئے تے آ کے کہن لگے علی جی نبی پاک کتھے گئے نے تے مولا علی فرماندے نے اندر نبی پاک گئے نے تے حسین دی ولادت ہوئی ہے تے ابو بکر جی حسین دی ولادت تے 4,24,000 فرشتے نبی نو مبارک دینا ہے 4,24,000 فرشتے حسین دی مبارک دینا ہے تے میں اندر جانا ہے تے مولا علی فرماندے نے نبی نے آکھا کسے نو بھی نہیں اندر جان دینا لو بھی تواڈا پتہ نہیں تانوں کنی کو سمجھ آوے تے اس جملے دا کنا تو مزہ لو لیکن رب کعبہ دی قسم جدوں میں مطالعہ کر رہا تے اے فکر آیا مینوں بڑی خوشی ہوئی میرا ایمان بڑا تازہ ہویا تے ابو بکر صدیق بول کے آکھدے نے کہ تسی کہندے ہو نبی پاک نے فرمایا علی جی اندر کسے نو بھی نہیں آن دینا تے کیا نبی پاک نے انج آکھیا جی ابو بکر آیا انہوں بھی نہیں اندر آن دینا نبی پاک نے کیا انجو فرمایا جب ابو بکر آیا تے انہوں بھی نہیں اندر آن دینا تے مولا علی مسکرا کے آنکھ دینے انج تے نہیں آکھیا لو بھی جلدی جلدی دنال نبی کریم بعد آئے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ جاؤ اندر چلے جاؤ نبی کریم نے فرمایا جاؤ جا کے اندر حسین نو ویکھ آؤ صحابہ ٹرے ٹرے نہ حسین نو ویکھن جا رہے سب تو اگے مولا ابو بکر جا رہے جا کے سلام عرض کیتا یا کہ نبی نو مبارک بھی دیتی ہے تے عرض کی دی کملی والی آئے مولا علی فرما رہے حسین دی ولادت یوتے ارشاد فرشتے 4,24,000 آئے نہیں نبی کریم مولا علی نو فرما دینے علی جی توانو کی میں پتا چلے جڑے فرشتے آئے نہیں اونا دی تعداد 4,24,000 مولا علی نے عرض کی تھی لج پالا جدو میں ویکھیا فرشتے گرو در گرو آ رہی اونا دے بچوں ایک
میں زمین تے نظر مار کے بیکھیا ایک بندہ لنگڑا او دے کو چلیا نہیں صحیح جا رہا تے میں اپنے الفاظاں چ اپنے آپ نو بول کے آکھنا وا اے دے کولو صحیح زمین تے چلیا نہیں جانا اینو جیون دا حق کوئی نہیں اینو تے مر جانا چاہیے دوجی گل گٹی والے میرا ایک پیغام لے کے جایا جی انہیں انج دے الفاظ بولے رب دی بارگاہ دے اندر ناگوار گزرے رب نو الفاظ چنگے نہیں لگے اللہ فرمایا تم میرے بندے نو گل کیتی ہے میں کتاب دے اندر پڑھیا رب نے او دے بازو بھی کٹ او دے لتاں بھی توڑ دی او دے پر بھی ختم کر چھڑی زمین تے گر گیا ایک جزیرے دے اندر گریا تے کہندا یا رسول اللہ میں چہرے دے بل گریا سونیا میں 1000 سال اس جزیرے دے اندر گریا رہا لو بھی توجہ رکھو آخری گل کر کے تے پھر ایک شعر پڑھ کے جاتے چاہما توجہ ہے نا بھائی ایک بار سبحان اللہ فرما دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر انہیں میری بارگاہ دے اندر آخر دی کی تھی لاجفا لائی آج حسین دی واللہ دے تھے آئی ہے سونیا میرے واسے دعا فرما دیو سونیا میں ٹھیک ہو جاواں کملی والے آقا نے دعا کی دی ہے جبریل رب دا پیغام لے کے آئے تے عرض کی دی کملی والی آئے اللہ فرما دے نے تھوڑی دعا قبول ہو گئی ہے نبی کریم نے امام علی مقام جیسے کمبل دے اندر ولیٹے نہیں امام حسین دا کمبل لے کے آئے انج کر کے حسین دے جسم لگن والا کمبل فرشتے دے جسم دے نال لایا ہے فرشتے دے ہاتھ بھی ٹھیک ہو گئے پیر بھی ٹھیک ہو حسین دے کمبل دے بچ رب نے جتنی شفاواں رکھیاں لو بھی آخری شعر پڑھ کے جاتا چاہما خیر البشر کی آنکھ کا تارا ایتھے ہاتھ رکھے نا سینے تے لا کے آکھنا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا سجے کھبے دیکھو جڑا ہاتھ نہیں چوکتا نال دا سہارا کراوے تے اس حسین واسے ہاتھ چوک کے بولنا ہے جڑا حسین جنتی نوجواناں دا سردار ہے اچھا بولو خیر البشر کی آنکھ کا تارا ایک کیمرے والے بھائی ادھر کیمرہ گھما کے آخری باری ادھر انہاں دے ہاتھ کیچ کرو تے دنیا والے نو دسو نا کہ میں اے حضور دے نمازے واسطے اس حسین واسطے ہاتھ چوک کے بورے نے جیسے حسین دے نال میرے کملی والے آقا نو بڑا پیارے خیر البشر کی آنکھ کا تارا اسے واسطے شاعر بول کے آنکھ دے خیر البشر کی آنکھ کا اے تارا تارا حسین ہے زہرا کا دل آرام دلارا دلارا خیر البشر کی آنکھ کا تارا میرے کھملی والے آقا نے فرمایا جی دو کھال قیامت دینے ہوئے گا جنت دا دیکھ خدوجے دینا آلے گلا کرن گیا دوزخ جنت نو بول کے آکھے گی آنی جنت ہے اج میرے کول نمرود ہے اج میرے کول شداد ہے اج میرے کول فرعون ہے اج میرے کول ابو جہل ہے سارے امیر میرے کول نہیں جنت تیرے کول کی ہے جنت ایک باری پریشان ہوئے گی اللہ فرمائے گا جنت آئی انہوں دوزخ نو کہہ دے یہ سارے کافر تیرے کول نے حسن میرے کول حسین میرے کول تائیوں بول کے آخنے خیر البشر کی آنکھ کا تارا تارا کہ دعا جو سونے مالک اپنی بارگاہ قبول و منظور فرمائے ساڑھے سارے بس ذریعہ نجات بنائے و آخر دعوانا الحمدللہ رب العالمین.